پنج چار شاعریاں پہلے میں نویاں تہاڈے نذر کرنیاں۔ اس توں بعد جیویں تساں آکھیا، انشاءاللہ۔ میں اکثر آہدا ہوناں، ایہہ حقیقت ہے کہ میں سامعین واسطے گھٹ تے میں شعراء واسطے زیادہ لکھداں۔ ہر بندے دی اپنی سوچ ہوندی ہے۔ تے مینوں خوشی ہوندی ہے شعراء کرام نوں سنا کے۔ ہاشمی صاحب اگر جاگدے ہو تاں تھوڑی جہی توجہ کریسو۔ تھوڑی جہی تھوڑی حاضری ایسی جی مڑ۔ استاد جی، چارپائی ٹھیک ہوئی؟ اک شعر سماعت فرماؤ کہ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں۔ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض۔ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض اے۔ کیہڑی؟ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض۔ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض اے۔ اور چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے۔ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے، لطیف ایہہ گل خدا تے چھڈ۔ چھوڑ کے ہتھ یا بنھ کے پڑھنا ہے، لطیف ایہہ گل خدا تے چھڈ دے۔ توں جس وی مسلک دا پیروکار ایں، نماز پڑھ جوں نماز فرض۔ توں جس وی مسلک دا پیروکار ایں، نماز پڑھ جوں نماز فرض۔ بہت اچھا۔ توں جس وی مسلک دا پیروکار ایں، نماز پڑھ جوں نماز فرض۔ دوستو، موبائل دا دور ہے۔ ہک عید توں پہلے دو تن دن ہک واقعہ ہویا، اس دیاں پوسٹاں لگیاں۔ میں شوقین نہیں موبائل دا، لیکن اوہ کدی کدی کوئی کلپ ہووے تاں چھوٹا مینوں بیٹا دکھا دیندا۔ دو کلپ اس نے مینوں دکھائے نیں، اس تے تشریح کرن دی لوڑ نہیں کہ جے شعر دی تشریح کر دتی جاوے، شعر دے پلے کی ہے۔ اوہ اپنی تشریح آپ ہون گے شعر۔ واقعہ پہلا ایندا ہے، مختصر جہی گل ایہہ ہے بھئی، ہک آدمی نے اپنی تن بچیاں نوں فائر کر دتا۔ تن بچیاں نوں فائر کر دتا۔ 6، 7، 9 سال دیاں بچیاں نوں۔ اوہنے قتل کیوں کیتا ہے؟ اوہ میں اپنے شعر دے وچ اظہار کردا۔ اوہ اس طرح ہے کہ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ مڑ سمجھیسو۔ سارا ادیب صاحب۔ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ شودیاں سنگن تاں کیوں سنگن بابے نال؟ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ شودیاں سنگن تاں کیوں سنگن بابے توں؟ بابے ظالم فائر تریہہ نوں کر چھڈیا اے۔ بابے ظالم فائر تریہہ نوں کر چھڈیا اے۔ دھیاں عید تے کپڑے منگن بابے۔ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ ایویں نا جی؟ لوڈ لطیف تے چانچ تاں ہوندے نیں بابے نال۔ شودیاں سنگن تاں کیوں سنگن بابے توں؟ اور بابے ظالم فائر تریہہ نوں کر چھڈیا اے۔ دھیاں عید دے کپڑے منگن بابے۔ دوسرا واقعہ خود دسیسی تہانوں کہ رب دے قہر نوں دعوت دے کے، بڑی توجہ، رب دے قہر نوں دعوت دے کے ویڈیو وی بنوائی اے ظالم۔ رب دے قہر نوں دعوت دے کے ویڈیو وی بنوائی اے ظالم۔ کیتا کی اے؟ رب دے قہر نوں دعوت دے کے ویڈیو وی بنوائی اے ظالم۔ چوہے تے پٹرول وگا کے چوہے نوں اگ لائی اے ظالم۔ چوہے تے پٹرول وگا کے چوہے نوں اگ لائی اے ظالم۔ اور جند ہے جیون منگدی شوہدا بھنا کمرے کمرے وچ۔ جند ہے جیون منگدی شوہدا بھنا کمرے کمرے وچ، گھر تے گھر دی ہر شے سڑ گئی، کیہڑی چیز بچائیے؟ گھر تے گھر دی ہر شے سڑ گئی، کیہڑی چیز بچائیے ظالم؟ دوستو، عجیب عجیب فطرت دے لوک ہوندے نیں۔ اک غلط جیہی فطرت دا لوک ہے، اس نوں، اک انسان ہے، اس نوں اک مت دتی جا رہی ہے ہاشمی صاحب، کہ ایہہ قطعہ ویکھسو کہ پوہ دے وانگ نہ ٹھار کسے نوں۔ پوہ دے وانگ نہ ٹھار کسے نوں، بدلو وانگوں ساڑ تاں نہیں نا۔ پوہ دے وانگ نہ ٹھار کسے نوں، او بھیڑا بدلو وانگوں ساڑ تاں نہیں نا۔ اور اجڑے جے کر وس نہ سکدے، وسدے لوک اجاڑ تاں نہیں نا۔ اجڑے جے کر وس نہ سکدے، وسدے لوک اجاڑ تاں نہیں نا۔ اک ہور بالکل نواں تازہ خیال تہانوں پیش کر رہیا ہاں۔ اور اس دی تھوڑی جیہی تشریح مینوں اس واسطے کرنی پوندی ہے کہ اوہ ضروری ہے کہ کسے بندے دے کول کسے دوست دا کوئی گلہ کر رہیا ہووے نا، تاں بڑی خوشی محسوس کردا ہے، سن رہیا ہوندا ہے۔ اوہ سن رہیا ہوندا ہے، حالانکہ انج حق نہیں بندا۔ عاطف خان، غور کریں میری گل۔ اوہ خوشی محسوس کر رہیا ہوندا ہے۔ ہر کہیں دا اپنا مائنڈ ہوندا ہے، اپنا ذہن ہوندا ہے۔ میرے لگدے دے کوں کسے میری شکایت کیتی، میرے لگدے دے کوں کسے میری شکایت کیتی، اوہنوں میرے لگدے کی آکھیا؟ ایہہ قطعہ سماعت فرماؤ۔ جس بندے میرا قطعہ غور نال سن لیا، میں دعوے نال آہنا، زندگی دے وچ اس دی لگدے دی کوئی شکایت نہ کر سکدا، اگر اس تے عمل کرے۔ ہاں۔ میری شکایت ہوندی پئی ہے تے میرے لگدے اس شکایت کرن والے نوں کی آکھیا؟ اس آکھیا، نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ واہ، واہ، واہ۔ نہیں نہیں۔ واہ، واہ۔ نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ تیری نیت وچ رولا نہیں۔ واہ جی واہ۔ نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ واہ جی واہ۔ تیری نیت وچ رولا نہیں تاں میرے یار لطیف دا شکوہ واندا رہنا گولا نہیں۔ نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ نہیں نہیں، اوہ نہیں ایندا بندہ۔ تیری نیت وچ رولا نہیں تاں میرے یار لطیف دا شکوہ واندا رہنا گولا۔ دوستو، میں نویں دور دا تشریح دا پہلے سنا کے اس توں بعد۔ اتھائیں اک بندہ بیٹھا ہے، اس نوں کوئی غلط فہمیاں ہن، اس نوں ثنا بڑے لگدے نیں۔ ناں لئی تاں ہن تساں ساریاں نوں پتہ لگ جانا ہے۔ اوہنوں ثنا بڑے لگدے نیں، لیکن اج اس ثنا نوں میں الٹ کر، انہاں ثناواں نوں الٹ کر۔ اوہ ہاں، اک پرانا جیہا دوہڑا کہ ساڈی جیندیاں قدر لطیف نہ سہی، بندے مر گئے۔ اوہ ذہن وچ رکھنا ہے۔ تے میرے ہن وی نظریات کی ہے، لیکن نویں جیہی غزل تہاڈی سماعتاں دی نذر کردا پیاں کہ اسمان سر تے چیسیں۔ اسمان سر تے۔ اسمان سر تے چیسیں میرے مرن توں بعد۔ واہ، بہت بڑا خیال، بہت بڑا خیال۔ اسمان سر تے چیسیں میرے مرن توں بعد، وڈی حال حال پیسیں۔ واہ جی استاد جی۔ اسمان سر تے چیسیں میرے مرن توں بعد، وڈی حال حال پیسیں میرے مرن توں بعد۔ تے عاطف خان، روسیں تے اتنا روسیں، ہوسن حیران لوک۔ روسیں تے اتنا روسیں، ہوسن حیران لوک۔ چنگے جدن سچیسیں میرے مرن۔ روسیں تے اتنا روسیں، ہوسن حیران لوک۔ چنگے جدن سچیسیں میرے مرن توں بعد۔ اور عقیدت مڑ وی میری ویکھسو کہ جبھ سڑ ونجے جے اس نوں، آکھاں میں بے وفا۔ جبھ سڑ ونجے، جبھ سڑ ونجے جے اس نوں، آکھاں میں بے وفا، آپ ای ثبوت دیسیں میرے ورا۔ چبھ سڑ ونجے گی اس نوں، آکھاں میں بے وفا، آپ ای ثبوت دیسیں۔ واہ۔ ہاشمی صاحب، تہاڈے واسطے شعر ہے کہ انگلیں دے نال بھوئیں تے، انگلیں دے نال بھوئیں تے جھل کے مکان میری۔ انگلیں دے نال بھوئیں تے جھل کے مکان میری، لیکے سجن مریسیں میرے۔ لیکے سجن مریسیں میرے مرن توں بعد۔ تکمیل شعر ویکھیں کہ خاموش کیوں رہیا میں، خاموش کیوں رہیا میں، سہہ سہہ کے سختیاں۔ راتب خان، خاموش کیوں رہیا میں، سہہ سہہ کے سختیاں، ایہہ کوئی دانا دسیسی۔ شعر مڑ پڑھیا جی، شعر مڑ پڑھیا۔ خاموش کیوں رہیا میں، خاموش کیوں رہیا میں، سہہ سہہ کے سختیاں، ایہہ کوئی دانا دسیسی میرے مرن توں بعد۔ ثنا والے نوں جے ثنا لگ گیا تاں بڑا شعر ہے اوہدے واسطے کہ دعویٰ ہے اس دے سامنے، دعویٰ ہے اس دے سامنے، سچ راہسی لوس دا۔ دعویٰ ہے اس دے سامنے، سچ راہسی لوس دا۔ انج کوڑ کوئی چھپیسی میرے مرن۔ چھپیسی۔ دعویٰ ہے اس دے سامنے، سچ راہسی لوس دا۔ انج کوڑ کوئی چھپیسی میرے مرن توں بعد۔ میرا مڑ وی ایمان ہے کہ گل گئی لطیف حیاتی دیداں دی موچ توں۔ گل گئی لطیف حیاتی دیداں دی موچ توں، چلو قبر آ ٹھریسی۔ چلو قبر آ ٹھریسی میرے مرن توں بعد۔ اسمان سر تے چیسی میرے مرن توں بعد، وڈی حال حال کیسی۔ اجاں مست ایں، اجاں مست ایں، علی رضا بیٹھا۔ اجاں مست ایں بخت دے نشیاں وچ، نشہ جدن لتھوئی تیرا سر ہوسی۔ اجاں مست ایں بخت دے نشیاں وچ، نشہ جدن لتھوئی تیرا سر بہسی۔ اللہ نہ کرے آپ توں کہیں ڈاڈھے، شاہی تخت کھتھوئی تیرا سر۔ اللہ نہ کرے آپ توں کہیں ڈاڈھے، شاہی تخت کھتھوئی تیرا سر بہسی۔ تے کوئی بھوئیں کھتریندیاں وسریاں دا، کوئی بھوئیں کھتریندیاں وسریاں دا، چنگا یاد آیوئی تیرا سر ہوسی۔ کوئی بھوئیں کھتریندیاں وسریاں دا، چنگا یاد آیوئی تیرا سر ہوسی۔ کوئی ہتھ کیتے ن ہتھ جھلیا نہیں، جداں ہتھ جھلیوئی تیرا سر ہوسی۔ کوئی ہتھ کیتے ن ہتھ جھلیا نہیں، جداں ہتھ جھلیوئی تیرا سر۔ کیا بات۔ اک تاریخی جیہا شعر سماعت فرمیسو کہ نشہ اقتدار دا چڑھ جاوے، نشہ اقتدار دا چڑھ جاوے، مڑ مردیاں تائیں نہیں لہندا۔ نشہ اقتدار دا چڑھ جاوے، مڑ مردیاں تائیں نہیں لہندا۔ بندہ اختیار دے چکراں وچ ساری عمر لطیف ڈلاندا۔ بندہ اختیار دے چکراں وچ ساری عمر لطیف ڈلاندا، تے کدی ماں جائے قتل کرا چھوڑے۔ تاریخ، کدی ماں جائے قتل کرا چھوڑے، کدی پیو نوں قید کراندا۔ کدی ماں جائے قتل کرا چھوڑے، کدی پیو نوں قید کراندا، پوے لوڑ تاں ویچ کے خودداری دشمن دی گود اچ ڈھاندا۔ پوے لوڑ تاں ویچ کے خودداری دشمن دی گود اچ ڈھاندا۔ اور شعر اک ہے کہ بندیاں دے حق ہن بندیاں تے، بندیاں دے حق ہن بندیاں تے، تھک پیاں نوں ساہ کڈھواون ہا۔ بندیاں دے حق ہن بندیاں تے، تھک پیاں نوں ساہ کڈھواون ہا۔ کیہڑی گل ہا ودھ وی دولت نوں مجبور دی لوڑ تے لاون۔ کیہڑی گل ہا ودھ وی دولت نوں مجبور دی لوڑ تے لاون ہا۔ تے عاطف خان، کیہڑا ہرجہ لوڑ توں رٹھیاں نوں گھر ونج کے توڑ مناون ہا۔ کیہڑا ہرجہ لوڑ توں رٹھیاں نوں گھر ونج کے توڑ مناون ہا۔ چنگی ریت لطیف ہا جتیاں نوں بندے ہرے ہوئے ہار پواون۔ چنگی ریت لطیف ہا جتیاں نوں بندے ہرے ہوئے ہار پواون۔ اور اک ہور شعر رنگین مزاج اندر ہی بیٹھے ناں جی۔ پہلی واری ویکھ کے اکھیں نوں، پہلی واری ویکھ کے اکھیں نوں بے ایمان ہو گئیاں اکھیں۔ پہلی واری ویکھ کے اکھیں نوں بے ایمان ہو گئیاں اکھیں۔ بن پرکھیاں سوچیاں اکھیاں تے قربان ہو گئیاں اکھیں۔ بن پرکھیاں سوچیاں اکھیں تے قربان ہو گئیاں اکھیں۔ اور ڈنگ چار اکھیاں دے انج گزرے، ڈنگ چار اکھیاں دے انج گزرے، حیران ہو گئیاں اکھیں۔ کھرے بخت لطیف تاں اکھیں توں انجان ہو گئیاں اکھیں۔ کھرے بخت لطیف تاں اکھیں توں انجان ہو گئیاں اکھیں۔ اور کس لائی وی نہیں جداں سجناں نوں، کس لائی وی نہیں جداں سجناں نوں، سدا ہس کے جھلیاں کساں، سدا ہس کے جھلیاں کساں، میری اکھیں تے دل دیاں تھل وانگوں مڑ کیوں نہیں لتھیاں تساں؟ میری اکھیں تے دل دیاں تھل وانگوں مڑ کیوں نہیں لتھیاں تساں؟ میرا روح آ مرن توں پہلے میں اوہنوں ویکھاں رج کے ہساں۔ جیویں عید لطیف تے ساون ہا، اوہ وی ہوندا بندیاں چساں۔ جیویں عید لطیف تے ساون ہا، اوہ وی ہوندا بندیاں چساں۔ اک دو چار شعر پرانی غزل دے سماعت فرماؤ، سارے دوستاں تاں نہیں سنی ہوئی۔ ایہہ اک دو واری سنائی ہے، چلو مینوں یاد رہ گئی ہے۔ اک قاصد دی محبوب دے شہر وچ روانگی ہے، اس نوں چند چیتاں کیتیاں جا رہیاں۔ شعراء کرام دا مجمع ہے، مینوں لطف آندا ہے سناندیاں کہ ضرور قاصد ضرور جا، پر سلام الاویں تاں ہولے۔ ہر شعر تے غور کریسو، ہر شعر تے، ہاشمی صاحب۔ ضرور قاصد ضرور جا، پر سلام الاویں تاں ہولے ہولے۔ او ویکھیں میرے ادب دی جا ہے، جے لب ہلاویں تاں ہولے ہولے۔ او ویکھیں میرے ادب دی جا ہے، جے لب ہلاویں تاں ہولے ہولے۔ شعر ویکھنا کہ تینوں تک کے حسن دا راجہ ناراض ہوسی تے کنڈ کریسی۔ تینوں تک کے حسن دا راجہ ناراض ہوسی تے کنڈ کریسی۔ خیال رکھیں او وڈا بندہ ہے، جے گل دناویں تاں ہولے۔ خیال رکھیں او وڈا بندہ ہے، جے توں بلاویں تاں ہولے ہولے۔ اور او پانی پچھے نہ پچھے تیتھوں، توں میری پاروں ایہہ تس وسائے۔ او پانی پچھے نہ پچھے تیتھوں، توں میری پاروں ایہہ تس وسائے لئیں۔ میں تینوں ہٹدے پلیساں شربت، جے تریہہ جناویں تاں ہولے۔ میں تینوں ہٹدے پلیساں شربت، جے تریہہ جناویں تاں ہولے ہولے۔ ہاشمی صاحب، شعر ویکھنا کہ زمانے نوں ایہہ چراون آلا سیان پوہ وچوں گھٹ تاں کوئی نہیں۔ زمانے نوں ایہہ چراون آلا سیان پوہ وچ اوہ گھٹ تاں کوئی نہیں۔ جے چوکی جاوے بشر جو ہویا، جے توں دناویں تاں ہولے۔ جے چوکی جاوے بشر جو ہویا، جے توں دناویں تاں ہولے ہولے۔ اور اوہ سوہنا تے خوش نصیب وی ہے۔ اوہ سوہنا تے خوش نصیب وی ہے۔ اج اس توں پچھ کے ہے دینہہ ابھردا۔ اچے بندیاں چ ہے پیر اس دا، جے گل ولاویں تاں ہولے۔ شعر ویکھنا، توں ایہہ وی آکھیں، توں ایہہ وی آکھیں، چیٹاں، آخری دو چیٹاں ویکھنیاں۔ توں ایہہ وی آکھیں جو تیرے لارے تے گل حیاتی غریب دی۔ توں ایہہ وی وی آکھیں جو تیرے لارے تے گل حیاتی غریب کیتی، اوہدے وی ہن شریک سائے جئے، سنگت مکاویں تاں۔ اوہدے وی ہن شریک سائے جئے، سنگت مکاویں تاں ہولے ہولے۔ مقطع ویکھنا ہاشمی صاحب کہ ضرور قاصد منا کے ہٹیں۔ ضرور قاصد۔ ضرور اس نوں منا کے ہٹیں۔ شعر یاد نہیں کہ نہیں یاد؟ چلو خیر۔ کوئی نہ رسیں تاں اوروں ویکھیں، نہ واپس آویں تاں ہولے۔ جے کوئی نہ رسیں تاں اوروں ویکھیں، نہ واپس آویں تاں ہولے۔ ضرور قاصد ضرور جا، پر سلام الاویں تاں ہولے۔ مقطع مکرر کریا جی۔ او ویکھیں، جی بھائی۔ مقطع مکرر۔ ہاں۔ او جیویں کیویں لطیف رسے، رسا کے ہٹیں میں بہوں اداس ہاں۔ واہ، واہ۔ رسا کے ہٹیں میں بہوں اداس ہاں۔ جے کوئی نہ رسے تاں اوروں ویکھیں، جے واپس آویں تاں ہولے۔ ہولے، ہولے۔ میں آلیاں نوں بجھدن سہرے تے بھورے کئی کوارے مر گئے۔ لکھ آلیاں نوں بجھدن سہرے تے بھورے کئی کوارے مر گئے۔ اور کدی ڈٹھا ای وا دا ولونا؟ کدی ڈٹھا ای وا دا ولونا؟ توں پھٹیاں دی بوجھ پچھنا۔ کدی ڈٹھا ای وا دا ولونا؟ توں پھٹیاں دی بوجھ پچھنا ایں۔ تے اوہدے بلاں کولوں منگ لئی لالی۔ اوہدے بلاں کولوں منگ لئی لالی تے پھلاں ہتھ پیر جوڑ۔ اوہدے بلاں کولوں منگ لئی لالی، پھلاں ہتھ پیر۔ پھلاں ہتھ پیر جوڑ کے۔ وٹھ گھتاں میں سائنس دی ترقی، وٹھ گھتاں میں سائنس دی ترقی تے چٹھی دے سواد مڑ گئے۔ وٹھ گھتاں میں سائنس دی ترقی تے چٹھی دے سواد مڑ گئے۔ سدا بختاں دے راہندے۔